الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، وعلى آله الطيبين وأصحابه الطاهرين. قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ محبت والا پڑھے، الصلاة والسلام عليك يا۔ انج نہیں، اس طرح نہیں۔ تسی اک ذکر دی محفل چ آئے ہو، اج تہاڈا اک اک ذرہ اللہ دی بارگاہ دے اندر پیش ہونا ہے۔ گرمی نوں محسوس نہ کرو، مینوں وی لگ رہی ہے، لیکن میں محسوس کر رہیا، گرمی نہیں محسوس کر رہیا، تسی وی نہ محسوس کرو۔ اج کربلا دی یاد دے اندر کہ تہاڈے تے سایہ ہے، اوتھے سایہ کوئی نہ ہے۔ تہاڈے کول آرام ہے، سکون ہے، کھانا ہے، اوتھے کوئی وی نہیں سی۔ تے انہاں دی محبت چ آ کے بیٹھے ہو تے تہاڈا انداز ایسا ہونا چاہیدا ہے کہ میرے حسین نوں پتہ لگے میرے نوکر بڑھدے پئے نیں۔ اجے وی نہیں۔ مجمع بولے تے پورے علاقے نوں پتہ نہ لگے محمد مصطفیٰ دا غلام بولدا پیا ہے۔ ایہہ نہ صحابہ دے منکر نیں تے نہ اللہ دے صدقے محمد مصطفیٰ دے منکر نیں تے نہ محمد مصطفیٰ دی آل دے منکر نیں۔ کوئی ہور بولے تے بے شک پتہ نہ لگے، لیکن جس ویلے محمد مصطفیٰ دا غلام بولے تے تاریخ لکھ جاوے کہ ایتھے محمد مصطفیٰ دا غلام بولیا سی۔ اجے وی میں نہیں پسند جس انداز وچ میں بولنا نا، میرا دل کردا ہے سنی بولے تے ماں نہ مر جائے، بندیاں نوں پتہ لگے کہ محمد مصطفیٰ دا غلام کس طرح بولدا ہے۔ ہن سنی درود پڑھے، الصلاة والسلام عليك يا۔ مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم۔ اللہ جل جلالہ دی حمد و ثنا اور کریم آقا دی بارگاہ دے اندر درود و سلام دا نذرانہ عقیدت پیش کرنے توں بعد میری دعا ہے، مولا حق دی توفیق عطا فرمائے اور میرا خالق، میرا مالک میرے دوستاں، بھائیاں، بزرگاں نوں حق سن کے اس دے اُتے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ تسی بڑے خوش قسمت ہو، بہت زیادہ خوش قسمت۔ اس واسطے نہیں میں تہانوں کہ تہاڈی کوئی تعریف کر رہیا، تہانوں پروٹوکول دے رہیا، تہانوں عزت دے رہیا، جس عزت دے تسی لائق ہو کہ تساں نے اپنا ٹائم مصطفیٰ دے دین واسطے وقف کیتا ہے۔ گرمی ہے، شدت ہے گرمی دی۔ تسی جس طرح بیٹھے ہو، میں محسوس کر سکنا کہ تہانوں کتنی گرمی لگ رہی ہووے گی، لیکن ایندا بدلہ تہانوں زہرا دا بیٹا اوتھے عطا فرمائے گا۔ جنہاں جنہاں نے جو جو کیتا ہوندا ہے، بندے انہاں دا دھیان رکھدے نیں اور آہندے نیں، جی اسی لجپال ہاں، اسی ڈیرے دار ہاں تے خاندانی لوگ ہاں، اساں دھیان رکھنا ہے، جیہڑا بندہ ساڈے نال کوئی اُتے تھلے کرے، اسی دا دھیان رکھنے آں، تے جیندا ناں ہی محمد مصطفیٰ ہے۔ کائنات دا سب توں وڈا لجپال، کائنات دا سب توں وڈا خیال رکھن والا، جدوں محمد عربی تکے گا کہ مجمع گرمی چ اس واسطے بیٹھا ہے کہ میرے نواسے دی عزت دے اندر اور شان دے اندر اور پیار دسن آئے نیں کہ مولا، اسی پیسے واسطے نہیں آئے، اساں لنگر واسطے نہیں آئے، اساں دسن آئے آں، اسی حسین دے غلام آں تے حسین دے بچیاں دے وی غلام آں۔ گل میں اک کرنی ہے صرف اک، ٹائم کم ہے، شاہ صاحب تشریف لیا رہے نیں۔ تہاڈے نال اک گل کرنی ہے، گل نوں ذہن چ رکھ لیا جے۔ جیہڑا بندہ سمجھے گا، اس بندے دی سمجھ نوں میرا پہلے ہی سلام۔ گل کیا ہے؟ سرکار مدینہ فرماندے نیں، صحابہ! جی یا رسول اللہ۔ سرکار فرماندے نیں، جیہڑی میری اہل بیت نہیں، جیہڑی میری اہل بیت نہیں، ان دی مثال انج ہے جویں نوح علیہ السلام دی کشتی ہے۔ إن مثل أهل بيتي كمثل نوح، كمثل سفينة نوح، یعنی میری کشتی، میری اہل بیت، میری اولاد دی مثال اس ٹائپ تے ہے کہ جس طرح نوح علیہ السلام دی کشتی ہے۔ میں تیز نہیں بولدا، میں آرام نال بولنا تاکہ تہانوں گل سمجھ چ آ جائے۔ جدوں سمجھ آ جائے گی، فیر میں بولاں گا اچا۔ حضور فرماندے نیں، میری اہل بیت دی مثال ہے جویں نوح علیہ السلام دی کشتی۔ جیہڑا بندہ دھیان نال گل سمجھے گا، اس نوں کسے ہور سپرے دی لوڑ نہیں پوے گی۔ بھاویں کوئی تیلا ہووے تے بھاویں کوئی ہووے۔ سمجھ آ رہی ہے؟ میں ناں نہیں لے رہیا، لیکن تہانوں سمجھ آؤنی ہے۔ جیہڑا میری گل سمجھے گا، اس نوں کسے ہور شے دی لوڑ پوے گی؟ کدی سوچیا جے نوح دی کشتی حضور نے کیوں مثال وچ دتی ہے کہ میری اہل بیت ایسی ہے جیسے نوح علیہ السلام دی کشتی، جیسے نوح علیہ السلام دی، میری اہل بیت کشتی دی مثل ہے۔ کمثل سفینۃ نوح، جیسے نوح دی کشتی ہے، اونج دی میری اہل بیت ہے۔ میں ہتھ بنھ کے عرض کراں گا میرے بھائی، میری گل سمجھیں، میں درد دل تیرے سامنے بیان کر رہیا۔ جیہڑا بندہ دین نوں داء لاوے، بھاویں سید ہووے، بھاویں پیر ہووے، بھاویں وڈیرا تے بھاویں جگیردار ہووے، او رب دے سامنے تے رب دے محبوب دے سامنے تے غلاماں دے سامنے کوئی حیثیت وی رکھدا نہیں۔ نسل، رنگ تے قوم تے قبیلہ اللہ نہیں تکدا، رب تکے تے محمد مصطفیٰ دی غلامی چیک کردا ہے۔ میں ناں نہیں لیندا۔ میں اک جگہ تے گیا دو دن پہلے، میں اک دربار تکیا، اوتھے عورتاں تے مرد طواف کر رہے سی۔ ایسا کرنا اسلام دا طریقہ؟ اسلام ایہہ پسند کردا؟ تسی ڈردے رہندے ہو سارے، اور تہانوں کوئی آکھے تسی گل سمجھدے نہیں۔ آ حضور دی مثال سن، مڑ تینوں پتہ لگے کہ سرکار نے اہل بیت دی مثال کیوں دتی ہے اس گل تے۔ فرمایا، میری اہل بیت ایسی ہے جیسی نوح علیہ السلام دی کشتی ہے۔ کیا گل ہے؟ حضرت نوح تبلیغ کردے رہے۔ حضرت نوح تبلیغ، قوم نہ سمجھی، قوم نہ سمجھی، دعا کیتی، رب لا تذر علی الارض من الکافرین دیارا، مولا جیہڑا میرا منکر ہے اوہنوں تباہ کر دے۔ مفہوم ہے؟ فرمایا، نوح توں کشتی بنا۔ کی بنا؟ کشتی بنا۔ مولا کشتی بناواں گا تے فیر؟ فرمایا، جیہڑا تینوں منے گا۔ اہل بیت دی مثال ہے نوح دی کشتی دی طرح۔ ہن کشتی کس ٹائپ تے؟ ذرا سوچنا ہے۔ فرمایا، کشتی بنا، جیہڑا تینوں منے گا، اوہنوں کشتی چ بھاویں تے اپنے صدقے پار لگاویں۔ جیہڑا تینوں منے گا، اوہدی نسل تے قوم تے قبیلہ نہیں چیک کرنا۔ جیہڑا تینوں منے گا، کشتی چ بھاویں تے صدقے اپنے پیار دے سوہنیا اس نوں پار لگاویں۔ تے جیہڑا تینوں نہیں منے گا، اوہنوں وچ نہ بھاویں۔ اس نوں کشتی دے وچ، مثال، کشتی بندی پئی تے پتر آیا ہے۔ کون آیا ہے؟ پتر آل چ ہوندا ہے کہ نہیں؟ پتر آل چ ہوندا ہے؟ پتر آل چ ہوندا ہے؟ پتر آل چ ہوندا ہے؟ ذرا نوٹ کرنا ای ہن گل، میں ویکھاں گا کیہڑا بندہ مڑ حضور دی گل سمجھدا ہے تے مندا ہے۔ پتر آیا، کشتی بندی پئی۔ جدوں پتر نے چیک کیتا، ابا جی کی کردے پئے؟ فرمایا، بیٹا کشتی بناندا پیا۔ ابا جی کس واسطے؟ فرمایا، جیہڑا مینوں مندا ہے، اوہنوں میں وچ بھاواں گا تے عذاب کولوں بچاواں گا۔ جیہڑا مینوں مندا ہے، اس نوں میں کشتی دے وچ بھاواں گا تے عذاب کولوں بچاواں گا، اور جیہڑا نہیں مندا، میں نہیں بھاواں گا تے عذاب کولوں وی نہیں بچاواں گا۔ پتر ہسیا، لو، ایہہ کیویں ہو سکدا ہے؟ انج ہو سکدا ہے؟ لو جی، ایویں پھڑاں، جو اس نے گل کیتی، اوہ کر کے ٹر گیا۔ مگروں اک مائی آئی، مگروں اک سادی جہی پنڈ دی مائی آئی تے سوہنیا، کی بناندا پیا؟ فرمایا، مائی جی کشتی بناندا پیا۔ کائیں واسطے؟ فرمایا، جیہڑا مینوں منے گا نا، اس نوں کشتی چ بھاواں گا تے عذاب توں بچاواں گا۔ مائی نے پتہ کی آکھیا ہے؟ مائی کہندی ہے، سوہنیا، مینوں وی بھا لو۔ مائی رشتہ دار ہے؟ مائی اہل بیت اچ ہے؟ مائی برادری اچ ہے؟ مائی قبیلے اچ ہے؟ نہیں، مائی اک پنڈ دی تعلق والی ہے، کوئی رشتہ نہیں مذہب توں علاوہ، صرف مذہب دا رشتہ ہے۔ مائی آہندی ہے، سوہنیا، مینوں وی بھا لویں۔ فرمایا، بھا لاں گے۔ وقت گزریا، کشتی بن گئی، سیلاب آیا، کشتی اتاں چلی پانی دے، پتر ڈبن لگے۔ پتر سامنے۔ تسی آہندے ہو جی، ہوشیار ہی نے تے اسی کی کریے، اوہ پیر نے تے اسی کی بولیے؟ ایہہ نبی دا پتر ہی۔ اللہ فرمایا، جدوں موسیٰ نے تکیا نا، حضرت نوح نے تکیا پتر ڈبدا، فرمایا، اللہ سوہنیا، پتر نوں بھا لواں؟ یاد رکھنا ہے، فرمایا، میری اہل بیت نوح دی کشتی دی طرح ہے۔ جیہڑا صحیح نہیں ہووے گا، بھاویں اپنا ہووے گا، اساں وچ بھانا کوئی نہیں۔ تہانوں سمجھ گل دی کوئی نہیں آئی اے، گل بڑی اتاں جاندی اے۔ فرمایا، میری اہل بیت دی مثال اے نوح دی کشتی دی طرح، پتر ڈبدا پیا۔ فرمایا نوح نے، اللہ سوہنیا، پتر نوں بھا لواں؟ تو جواب آیا، انہ لیس من اہلک، ہن ایہہ تیری اہل بیت نہیں ہے۔ اللہ، ہے تے میرا ہی پتر نا۔ فرمایا، انہ عمل غیر صالح، ایہدے کم تیرے ورگے نہیں۔ پتر نبی دا ہووے تے کم چھڈ جاوے نبی دے، اللہ کشتی چ بہن دیندا نہیں۔ تے 14 صدیاں بعد دا باوا ہووے تے کوئی پیر ہووے تے بک بک کرے صحابہ نوں یا بک بک کرے میرے پاک علی نوں تے پاک حسین نوں، سرکار پہلے دس گئے، نسل تے ماڑ نہ کریں، نہ رنگ تے ماڑ کریں، نہ دربار تے ماڑ کریں، نہ مریداں دی تعداد تے ماڑ کریں۔ جے ماڑ کرنی تے مصطفیٰ دی غلامی تے ماڑ کریں۔ سمجھ آئی اے کوئی نہ؟ بیٹا بیٹھ جاؤ، کتنا اچھا لگدے پئے او، بہہ جاؤ، اللہ تہانوں خوش رکھے، بہہ جاؤ تھلے۔ سارے بیٹھو، میں تکدا پیا، میں اگے تاں بولنا، سارے بیٹھو، بہہ جاؤ، بیٹھو بیٹا، بہہ جاؤ۔ ذرا تکیا جی، سارے بہندے پئے نیں، بہہ جاؤ، اللہ تہانوں خوشیاں عطا فرمائے، بہہ جاؤ، بیٹھو۔ سرکار فرمایا، میری اہل بیت ہے جیویں نوح علیہ السلام دی کشتی ہے۔ کوئی باوا دو نمبر ہووے گا تے کشتی دے وچ بہہ سکدا نہیں، کوئی صدیق دا منکر ہووے گا تے وچ بہہ سکدا نہیں، کوئی عمر فاروق دا منکر ہووے تے یا عثمان دا منکر ہووے تے یا علی دا منکر ہووے۔ ہن گل نوٹ کریں، تے بھاویں حسین دا منکر ہووے، تے بھاویں حسین دے بھائی حسن دا منکر ہووے، یا حسن دے بچیاں دا منکر ہووے، داتا گنج بخش دا منکر ہووے، غوث پاک دا منکر ہووے، معین الدین دا منکر ہووے، علی نقی توں لے کے مہدی تک جو وی منکر ہووے گا، کشتی دے وچ بہہ سکدا نہیں۔ اوہی بہوے گا جو حضور دا وی غلام ہووے گا، حسین دا وی تے حسن دے بچیاں دا وی غلام ہووے گا۔ جدوں نبی دا پتر طریقہ چھڈے تے اللہ وچ بہن دیندا؟ نبی دا پتر طریقہ چھڈے ابے دا تے اللہ وچ بہن دیندا؟ تسی کنہاں کولوں ڈردے رہندے او؟ نہ ڈریا کرو جی۔ باوے ہوری نیں، اوہ گھوٹدے نیں تے نالے سانوں وی پویندے نیں۔ نہ ڈریا کر، جے ڈرنا ای تے محمد مصطفیٰ دے غلاماں کول ڈریا کر۔ آکھو سارے سبحان اللہ۔ جے ڈرنا ای تے کسے غلام کول ڈر، اللہ دے ڈرن دا وی بدلہ عطا فرما چھڑے گا۔ ہن تہانوں اک گل دا پتہ لگ جانا چاہیدا اے، اللہ نسلاں تکدا، اللہ نسلاں تکدا، اللہ رنگ تکدا، اللہ ڈیرے تکدا، اللہ پگاں تکدا، اللہ شکلاں تکدا، اللہ مچھاں تکدا، اللہ داڑھیاں تکدا، اللہ شلواراں اچیاں تکدا، اللہ چلے لانا تکدا، اللہ میلاد کرانا تکدا۔ اللہ تکے تے سب توں پہلے محمد مصطفیٰ دی غلامی چیک کردا اے۔ جیہڑا غلامی دکھائے گا، اوہدی ہر شے پاس اے۔ دوجے پاسے مائی، جس نے کہیا سی جی مینوں وی بھا لیا جے، حضرت نوح دی رشتے دار آہی، برادری دی آہی، صرف منن والی آہی۔ بارش آئی، سیلاب آیا، کشتی اتاں گئی، ملک مر گیا، کشتی اتری تھلے۔ آپ نوں یاد آیا، اوہ تے مائی نوں بٹھانا سی۔ اوہ مائی نوں، ایتھے وی ذرا تسی جملہ نوٹ کرنا۔ کجھ لوک آہندے نیں جی ویکھو نبی بھل گیا۔ میں کہا جھلیا، ایہہ تیرا خیال اے، ساڈا تے ہور خیال اے۔ جی کیویں؟ میں کہا تینوں دسیا اے کہ نبی بھانا بھل گیا، تے سانوں اک ہور گل دسی اے۔ جی تہانوں کی دسی اے؟ میں کہا سانوں ایہہ دسی اے بھئی جیہڑا نبی دا بن جائے نا، نبی نہ بھاوے، اللہ مڑ وی بچا چھڑدا اے۔ حضرت نوح نے جدوں چیک کیتا نا کہ اوہ تے مائی نوں بٹھانا سی، آپ مائی دے پاسے ول گئے نا، تے جدوں مائی دے ڈیرے کول گئے، مائی نے آپ نوں ویکھ کے سامان پننا شروع کر دتا۔ سیلاب آ کے لگ گیا اے، سیلاب آ کے، تے مائی نے آپ نوں ویکھ کے سامان کننا کہ سوہنیا، سیلاب آ گیا؟ آپ فرمایا، مائی جی، سیلاب تے آ کے ٹر وی گیا اے۔ اوہ مائی آہندی اے، سوہنیا، ایدے کوئی نوں آئے، ایدے۔ انہاں آکھیا، جی نبی نہیں بچیندا، نہیں بھیندا۔ میں کہا، جھلیا، نبی دسنا چاہندا آ، جیہڑا میرا بن جاوے نا، میں نہ بھاواں، میں پھر وی بچا لینا واں۔ فرق کیا ہے؟ فرق کیا ہے؟ ساڈے بزرگاں نے دسیا کہ شاہ جی، جھگڑا سارا ایتھے۔ میں کہا، کیہڑا جھگڑا ہے؟ انہاں کہیا، کوئی تکدا ہے تے اوہنوں آہندا ہے، اوہنوں دسدا ہے کہ نبی بچا نہیں سکدا، تے کوئی تکدا ہے تے اوہ کہندا ہے جی نبی نہ وی بھاوے تے مڑ وی بچا لیندا ہے۔ میں آکھیا، فرق کیا ہے؟ کتاباں تے سارے پڑھدے نیں، قرآن سارے پڑھدے نیں، حدیثاں سارے پڑھدے نیں، ایہہ فرق کیا ہے؟ تے بابے نے کہیا، شاہ جی، میں تہانوں لفظاں چ گل سمجھا چھڈدا۔ ساؤنڈ والے ذرا ساؤنڈ تے بیٹھے۔ بابا جی فرماندے نیں، میں ایہہ گل دو لفظاں چ، آکھو سبحان اللہ۔ بابا جی فرماندے نیں، ڈٹھے ورق قرآن دے کھول سارے۔ کوئی نہیں آواز آئی میں، اور کوئی نہیں آئی۔ لنگر کھان والے، آکھو سبحان اللہ۔ بابا جی فرماندے نیں، ڈٹھے ورق قرآن دے کھول سارے، تیری ذات جیہا نہ کوئی ہور ڈٹھا، تیری ذات دا کرے مقابلہ جو، اوہنوں عاشق اصلی چور ڈٹھا۔ تے کوئی نور آکھے، تے کوئی بشر آکھے، تے پوندا رات دنے ایہو شور ڈٹھا۔ اللہ والیاں گل مکا چھوڑی، تساں ہور ڈٹھا، اساں ہور۔ پتر اپنا نہیں بنیا تے وچ بہہ سکیا، برادری دا بندہ اپنا نہیں بنیا تے وچ بہہ سکیا، اک گھر وچ رہن والا اپنا نہیں بنیا تے وچ بہہ سکیا نہیں۔ تے جیہڑی مائی صرف مذہب رلایا ہے، عقیدہ جوڑیا سو، بھاویں گھر دور ہے، اللہ نے ساری دنیا تے سیلاب گھل کے، مائی دے گھر نہ گھل کے دس چھڈیا ہے، جیہڑا میرے مصطفیٰ دا بنے گا تے مصطفیٰ دی اہل بیت دا بنے گا تے مصطفیٰ دے صحابہ دا بنے گا، اوہ ایتھے وی کامیاب ہے، انشاءاللہ اوتھے وی کامیاب ہووے گا۔ سمجھ آئی ہے کہ نہیں؟ ساتھوں نہ نبی دی آل چھٹدی ہے، ساتھوں نہ محمد مصطفیٰ دے اصحاب چھٹدے۔ اور اک گل کر کے تقریر مکا چھڈنا۔ گل کیا ہے؟ حضرت امام محمد جعفر الصادق، آکھو سبحان اللہ۔ اوئے اٹھیا نہ کرو، اوئے بہہ جاؤ، اس طرح تہاڈی وجہ توں سارا مجمع خراب ہوندا۔ بہہ جا، گرمی برداشت کر، اج اللہ تینوں گرمی توں بچائے گا۔ حضرت امام جعفر صادق مسجد وچ بیٹھے نیں، جس طرح میں بیٹھا، سامنے مجمع بیٹھا، اک بندہ اٹھیا، سوہنیا، اک مسئلہ پچھنا ہے، اور ایہہ گل پتریراں لکھی ہوئی ہے۔ کوئی نہیں سمجھے۔ ایہہ گل کنہاں لکھی ہے؟ ایہہ اساں لکھی ہوئی، ایہہ پتریراں لکھی ہے۔ تے مڑ میں کہا منو جے لکھی ہے تے۔ اسی تاں مندے پئے۔ کی لکھیا ہے؟ میں ویکھ کے پڑھدا پیا، انہاں لکھیا۔ سمجھ آ گئی جی جملے دی؟ جی امام جعفر تقریر پئے کردے نیں، اک بندہ اٹھیا، اوہ آہندا، سوہنیا، اک مسئلہ پچھنا ہے۔ فرمایا، پچھو۔ اس آکھیا، حضور، جیہڑا سوٹے دے اُتے شام چڑھا لواں؟ آ پنڈاں چ بابیاں کول ہوندی ہے نا سوٹی، تے انہاں اُتے تے تھلے کر کے لوہے دیاں لائیاں ہوندیاں نیں، اوہ لکڑیاں، لوہے دے پیس جیہے لگے ہوندے نیں، انہاں نوں کہندے نیں شام چڑھانا۔ اس آکھیا، جی شام چڑھا لواں؟ تلوار دے اُتے دستے تے شام چڑھا لواں؟ انہاں آکھیا، چڑھا لے۔ اس آکھیا، جی کوئی دلیل قرآن حدیث وچ؟ جملہ نوٹ کرنا ہے میرا، اک لفظ کتاباں چ لکھیا ہے۔ آپ فرماندے نیں، امام جعفر صادق فرماندے نیں، ابوبکر صدیق چڑھائی سی، توں وی چڑھا لے۔ ابوبکر صدیق، ایہہ صدیق وی میں نہیں آکھیا، جعفر صادق نے آکھیا۔ فرمایا، ابوبکر صدیق نے چڑھائی سی تے توں وی چڑھا لے۔ اوہ بندہ کھڑا ہو گیا، اس آکھیا، تسی وی صدیق آہندے ہو؟ مینوں سمجھ نہیں آئی تہاڈی سمجھ دی۔ تسی وی صدیق آہندے ہو؟ جدوں ایہہ جملہ سنیا میرے پاک حسین دے پتر نے، اور جیہڑی اسی سید ہاں نا، جیہڑا ساڈا خاندان ہے، اسی اولاد امام جعفر صادق دی۔ آپ دے بیٹے نیں حضرت علی علیہ، اسی انہاں دی اولاد ہاں۔ ساڈے ابے سانوں دسیا، فرمایا، صدیق نے چڑھائی سی، توں وی چڑھا لے۔ اس مرید نے کہیا، مولا، تسی وی صدیق آہندے ہو؟ جدوں ایہہ جملہ سنیا کہ کسے نے صدیق دی صداقت تے شک کیتا ہے، میرا پاک امام منبر تے کھڑا ہو گیا۔ منبر تے کھڑا ہویا ہے میرے پاک حسین دا پتر۔ جیہڑا منبر تے کھلو کے صحابہ دا دفاع کرے، اس نوں حسین دی اولاد آکھیا جاندا اے۔ جیہڑا منبر دے اُتے کھلو کے علی دا پتر ہو کے دفاع صحابہ دا کرے، اس نوں محمد مصطفیٰ دی اولاد وچوں آکھیا جاندا اے۔ جدوں اس نے گل کیتی، کیا تسی وی صدیقاں دے ہو؟ آپ منبر تے کھڑے ہوئے اور منہ کعبے ول کیتا اور فرماندے، نعم الصدیق، نعم الصدیق، نعم الصدیق۔ ہاں میں صدیق آں، ہاں میں صدیق آں، ہاں میں صدیق آں۔ فمن لم یقل لہ صدیق، تے جیہڑا اس نوں صدیق نہ آکھے، فلا صدق اللہ لہ قولا فی الدنیا والآخرۃ۔ امام جعفر فرماندے، جیہڑا صدیق نوں صدیق نہ منے، اللہ اوہدی گل نہ ایتھے قبول کرے گا، نہ اوتھے قبول کرے گا۔ سمجھ آئی اے کوئی نہ؟ بیٹا بیٹھ جاؤ، کتنا برا لگدا اے تہانوں؟ اک واری وی کہیا بہہ جاؤ، تسی فیر وی بیٹھنا اے تے ہن ای بہہ جاؤ ساڈے آکھے لگ کے۔ اللہ کوئی تہاڈا مل پا چھڈے، کسے دے آکھے لگ کے بیٹھے ہو۔ جملہ نوٹ کر لو، اسی نہ نبی دی آل چھڈ سکنے آں تے نہ نبی دے اصحاب چھڈ سکنے آں۔ کس توں؟ سانوں دوواں دیاں چنڈاں محمد عربی نے پھڑائیاں۔ آکھو سبحان اللہ۔ اساں نبی دے صحابہ نوں چھڈ سکدے؟ اسی نبی دی آل نوں وی چھڈ سکدے؟ ساتھوں حسن وی چھٹدا، ساتھوں حسین وی چھٹدا نہیں۔ کس توں؟ اسی جدی پشتی محمد مصطفیٰ دے غلاماں دے غلام۔ اسی محمد مصطفیٰ دے غلاماں دے غلام آں۔ اگر تسی سمجھنا چاہو تے میں اک شعر ای تہانوں پیش کراں گا، تسی وی مل کے پڑھیا جے، ساڈی دوواں دی بارگاہ چ حاضری ہو جاوے گی۔ سنی بولے گا، سنی بولے گا تے بول کے آکھے گا، جیندا پنج تن نال پیار نہیں، جیندا پنج تن نال۔ سنی بولے، دوجا نہ بولے۔ جیہڑا نہیں بول سکدا نہ بولے، جیہڑا بول سکدا بولے، انشاءاللہ بولن دا اللہ مل عطا فرمائے گا۔ سنی بولے تے بول کے آکھے، جیندا پنج تن نال پیار۔ بول نا میرے سنی، سینہ کھول کے بول، میرے نبی نوں پتہ لگے میرے غلام پڑھدے پئے نیں، میرے ابوبکر صدیق نوں پتہ لگے ساڈے مرید بول کے حسین دی بارگاہ چ اپنا عقیدہ پیش کردے پئے نیں۔ جیندا پنج تن نال پیار نہیں، جیندا پنج تن نال پیار نہیں، اوہدے کلمے دا اعتبار نہیں، جیندا پنج تن نال۔ لکھ نفل نمازاں پڑھ بھاویں، لکھاں لمے سجدے کر بھاویں، جے توں آلِ نبی دا دشمن ہیں، تیرا بیڑا اوڑا پار نہیں۔ بول نا سنی، جیندا پنج تن۔ سینہ کھول کے سنی بول، جیندا پنج تن نال۔ میرا سلوٹ ای اوہناں لوکاں نوں جو اپنی زبان مصطفیٰ دے غلاماں دے پیار واسطے کھولدے پئے۔ سنی بولے تے بول کے آکھے، جیندا پنج تن نال پیار، لکھ نفل نمازاں پڑھ بھاویں، لکھاں لمے سجدے کر بھاویں، جے توں آلِ نبی دا دشمن ہیں، تیرا بیڑا اوڑا پار نہیں، جیندا پنج تن۔ تے جیہڑا چونہہ یاراں دا بیلی یار نہیں، جیہڑا چونہہ یاراں دا یار نہیں، او جنت دا حقدار۔ اچھا، اک واری سارے بولو کھاں بھلا کی ہوندا اے، چیک کریے بھلا کی ہوندا اے۔ ہر بندہ بولے تے بول کے آکھے، جیندا پنج تن۔ سبحان اللہ، اللہ تہاڈیاں عزتاں نوں سلامتی عطا فرمائے، اللہ زبان وسدی رہوے جو میرے نبی دے پیار چ بول کے آہندی پئی اے، جیندا پنج تن نال پیار نہیں۔ بول نا سنی، جیندا پنج تن نال پیار نہیں۔ میرے حسین نوں پتہ لگے، غازی عباس نوں پتہ لگے، ساڈے مرید بول کے آہندے پئے نیں، جیندا پنج تن نال پیار نہیں، جیندا پنج تن نال۔ سمجھ آئی جے کوئی نہ؟ مینوں لگدا کوئی نہیں آئی۔ جیندا پنج تن نال نہیں پیار، جیندا چونہہ نال نہیں پیار، ساڈا اوہدے نال کوئی پیار۔ لڑنا کوئی نہیں، لڑنا نہیں، نہ گالھیں کڈھنیاں نیں، لیکن پیار محمد مصطفیٰ دے غلاماں نال کرنا اے۔ اور انج کرنا اے کہ جدوں کربلا توں بعد حشر والے دن اساں حسین دے سامنے پیش ہوئیے تے نظراں جھکانے نہ پڑ، بلکہ سینہ کھول کے آکھیے، مولا، اوتھے وی تیرے غلام آں، ایتھے وی تیرے غلام۔ اوتھے وی تیرے غلام ہیں، ایتھے وی تیرے غلام آں۔ اے زبان بولے، اے دل بولے، اے آواز آوے، روح روح بولے، مولا، اسی گناہگار ہوواں گے، خطا کار ہوواں گے، جڈے وی گندے ہوواں گے، لیکن دل کھول کے تک لے، ایتھے تیری اک وی آل دے فرد دا بغض یا نفرت نہیں ہے۔ ایتھے پیار ہے تو مصطفیٰ دی کل اولاد دا پیار ہے۔ ایتھے پیار ہے تے محمد مصطفیٰ دی کل اولاد دا پیار ہے۔ ٹائم کم ہے ساڈے کول، ساڈے اک مہمان عالم دین دوست تشریف لیائے نیں، میں تہاڈے نال انہاں دی تعارف کروا دینا۔ ساڈے اک بہت بڑے ادارے نیں ملتان دے اندر، اوتھوں دے استاد نیں، اور تہاڈے سامنے چند گلاں کرن گے حضور دی اولاد دی محبت دیاں۔ تسی مل کے سننا اے، اور انج سننا اے پتہ لگے میرے نبی دے غلام پڑھدے پئے۔ نعرۂ تکبیر، انج نہیں، نعرۂ تکبیر۔ اوئے انج نہیں اے، سنی بولے تے پتہ لگدا اے کوئی بندہ بولدا پیا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری۔ اوئے نہیں اے نہیں، سنی بولے تے پنڈ نہیں بلکہ پورے علاقے نوں پتہ لگے کہ علی دا نوکر بولدا پیا اے۔ نعرۂ حیدری۔ ہووے بھنورا، ہن سنیں تے فیر بولیں، ہووے بھنورا، ذات صفات اندر کدی کلی نوں کنڈ نہیں کردا۔ نسلی ہووے تے اپنے محسن نوں کنڈ نہیں کردا۔ ہووے بھنورا، ذات صفات اندر کدی کلی نوں کنڈ نہیں کردا۔ تے بھاویں نوریاں دا سردار ہووے، اوہدی تلی نوں کنڈ نہیں کردا۔ تے منن والا حاکم غوث تائیں کسے ولی نوں کنڈ نہیں کردا۔ او اکو شرط اے، خون حلال ہووے، بندہ علی نوں کنڈ نہیں کردا۔ نعرۂ حیدری، نعرۂ حیدری، نعرۂ حیدری۔ اکو شرط اے۔ بل گیا شرطاں؟ نہ رنگ شرط اے، نہ نسل شرط اے، او اکو شرط اے، خون حلال ہووے، بندہ علی نوں کنڈ نہیں کردا۔ نعرۂ حیدری۔ اللہ تہانوں وسدا رکھے۔ شاہ صاحب آ رہے نیں، انہاں دے آن تک قاری صاحب تقریر کردے نیں، ذرا سنیا جے۔ اللہ سوہنا تہانوں حضور دے دین دیاں برکتاں نصیب فرمائے۔ وما علی الا البلاغ المبین۔